اللهم صل على سيدنا محمد، اللهم صل على سيدنا محمد. اچھا اگر میں یہ پوچھوں نا کہ آپ میں سے یہ درود کس کس کو آتا ہے تو یہ آپ کی توہین ہے، یہ عزت والی بات نہیں ہے، توہین والی بات ہے. ٹھیک ہے، سلامت رہیے بیٹا. تو جس جس کو آتا ہے اگر میں یہ کہوں یہ بھی آپ کی توہین ہے. میں چاہتا ہوں کہ آپ سب پڑھیں، اگر کوئی نہیں پڑھ رہا ہے تو یہ نہ سوچے کہ میں نہیں پڑھ رہا ہوں. زہرا کا بابا چاہتا ہی نہیں ہے کہ تیرے منہ سے درود وہاں تک. ذرا محبت سے مل کر کہیے، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد. سونے نبی دی الفت دا دم پر دے نوکر زہرا دے، سونے نبی دی الفت دا دم پر دے نوکر زہرا دے. تے ذکر سخی حسنین دا سن کے، ذکر سخی حسنین دا سن کے تھر دے نوکر زہرا دے، ذکر سخی حسنین دا سن کے تھر دے نوکر زہرا دے. تے ہر ہر سانل حیدر ہے، ہر ہر سانل حیدر حیدر کر دے نوکر زہرا دے. قسم خدا دی مر کے وی نہیں، قسم خدا دی مر کے وی نہیں مر دے نوکر زہرا دے. اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد، اللہم صلی علی سیدنا محمد.